رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی وہ جندہ بابا علی ہے ماں فاطمہ ہے رضی اللہ تعالی عنہا نانا جنت دا مالک جنت دا بوا کھلوان والا نبیان دا امام اور سردار ہے اجے کوئی شان والی کسر باقی ہے غور کریں اجے رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی پلیا حسین کو دے نبی پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیتہ سونا او جیے اجے بھی بجھنے حسین کیے اور صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا سب کچھ لٹا کے کیتا نصیحے اجے بھی بجھنے